یعنی اک اک شعر دے وچ پوری پوری داستان ہے، پوری پوری تاریخ ہے۔ بوتے خیال اندر چیخاں مار روناں۔ لباں بند نیں، میں کردا شور کوئی نہیں۔ انج لگدا ہے جیویں بابا جی نوں اس دور دا پتہ سی۔ سارا پتہ۔ سارا اوہنے ویکھیا ہے۔ دھوکے خوریاں، چوریاں، ہون ڈاکے۔ ایویں گل۔ جنیاں وی برائیاں ساڈے معاشرے چ نیں، اوہناں نے نشاندہی کیتی ہے اج توں 50 یا 40 ورھے پہلے۔ ڈٹھا پھر کے میں جگ قصور مندا، او گناہگار تیرے جیڈا وی ہور کوئی نہیں۔ بابا جی ویکھو نا، نہیں نہیں، چلدا رہو۔ بابا جی، اک ہور بڑا مشہور کلام ہے بابا جی دا، سچ رب دا ناں اے حق باجھوں۔ تے اوہ ماشاءاللہ تہاڈی زبانی پہلے سنیا ہے، لوکاں نے بڑا پسند کیتا ہے۔ تے جس طرح میں کہیا نا کہ لوکی فون کر کے یا ویسے وی میسج کر کے اکثر فرمائش کردے نیں کہ بابا جی دی آواز دے وچ سانوں نا اوہ مختلف جیہڑا کلام ہے بابا جی قصور مند دا سناؤ۔ تے تہاڈی طبیعت ظاہر ہے ٹھیک نہیں سی۔ ناظرین، بابا جی دی کجھ طبیعت ناساز رہی ہے پچھلے دنوں، جس وجہ توں ایہہ ویڈیو دے وچ کافی ناغہ ہویا ہے۔ سچ رب دا ناں اے حق باجھوں، ایہہ سناؤ جی۔ ہن کوئی نہ کوئی تہاڈے کول آؤندی رہوے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی بابا جی، ارشاد۔ بابے ہوراں فرمایا، ہاں۔ سچ رب دا نام اے حق باجھوں، غیر نوں سور نہ سور کوئی نہیں۔ بالکل سچی گل۔ کلمہ نبی دا آکھ جو کم آوے، جیہدی یاد بن جھلدی گور کوئی نہیں۔ گور کوئی نہیں، واہ۔ غوطے خیال اندر چیخاں مار روناں۔ لباں بند نیں، میں کردا شور کوئی نہیں۔ ہر اک دا ہی تابعدار ہاں میں۔ واہ۔ کسے نال میری شرکت ہور کوئی نہیں۔ واہ۔ گل اپنی تے اپنے ہی نال کرنا، کسے دا گلہ گھور مسور کوئی نہیں۔ واہ۔ ڈگیاں پیاں نوں لوک لتاڑ چھڈدے۔ ایویں گل۔ ماڑا حال غریب دی غور کوئی نہیں۔ کردے ظلم مظلوماں دے نال ظالم۔ ایویں گل۔ اگوں آکھدا اوہناں نوں موڑ کوئی نہیں۔ راہیا ساری غداری دے بھیک ونڈن، عدل سچ انصاف دا دور کوئی نہیں۔ لٹیا جائے کو پیا دہائی پائے۔ اوئے ہوئے۔ آکھن سنن والے سمو چور کوئی نہیں۔ شتر لبھ تے تویں دا پھرے لگا۔ آہا۔ جیہدی کسے دے ہتھ وچ، آہا، ڈور کوئی نہیں۔ ایویں گل۔ مارشل لا دی لا غداریاں نوں، کیتی اجے تیک کھرک جھور کوئی نہیں۔ تے دھوکے خوریاں، چوریاں، ہون ڈاکے۔ ایویں گل۔ حکومت وچ پنجاب دے لاہور کوئی نہیں۔ بھوئیں عدل دی تے کیتا ظلم قبضہ، رہیا کاغذ پٹواری گردور کوئی نہیں۔ ایویں گل ہے۔ فصل مان دی تے لالچ منیا دیاں نوں، جنہاں چھڈیا ای بھور کچھور کوئی نہیں۔ حرام حلال کی وچ دبائی جاندے۔ ایویں گل۔ چھڈدے ڈڈ ڈولا ڈنگر، آہا، ڈھور کوئی نہیں۔ ایویں گل۔ علم دین ہتھ پیٹ دا بہن رواجا۔ آہا۔ انگ تویں باجھوں رہیا ہور کوئی نہیں۔ تے بولن لالیاں، آہا، خالی محبتاں توں، عربی چن دا وچ چکور کوئی نہیں۔ آہا۔ مطبل گڑ دیاں ساریاں ہی مکھیاں نیں۔ بے شک، ایویں گل۔ وفاداری دے پھل دا بھور کوئی نہیں۔ واہ۔ وقت سخت اگے، ایہہ بابے آکھیا وقت آؤنا ہے۔ وقت سخت اگے کاواں کنسیاں دے۔ آہا۔ دانشمند سخی وچ مور کوئی نہیں۔ کوئی نہیں۔ بے امانی جوانی وچ کرے نخرے، بڈھا مان ہو گیا جس دی ٹور کوئی نہیں۔ مہماں تریڈیاں گھت کپت پایا، بھلیاں مانساں دا چلدا زور کوئی نہیں۔ ایویں گل۔ چڑھ گئی شیراں دی پان چھٹاکیاں نوں، جنہوں چھیڑ کے ویکھ لو کمزور کوئی نہیں۔ کوئی نہیں۔ الٹی چال زمانے دے حال وگڑے، ہن سدھرنے دا دسدا طور کوئی نہیں۔ کال سکال دے بھار نیں ماڑیاں تے۔ ایویں گل۔ آ سکھی وسدیاں نوں اج وی اور کوئی نہیں۔ ڈٹھا پھر کے میں جگ قصور مندا، او گناہگار تیرے جیڈا وی ہور کوئی نہیں۔ بابا جی ویکھو نا، نہیں نہیں، چلدا رہو۔ بابا جی، اگر اسی سارا کلام سنیے، بابا جی قصور مند نے اک اک شعر دے وچ ناظرین اک پورا واقعہ بیان کر دتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام دا ویکھ لو، تے حضرت سلیمان علیہ السلام دا ویکھ لو، حضرت یوسف علیہ السلام دا ویکھ لو۔ اس توں علاوہ پاکستان دی تاریخ بیان کیتی ہے۔ یعنی اک اک شعر دے وچ پوری پوری داستان ہے، پوری پوری تاریخ ہے۔ بابا جی قصور مند میرا خیال ہے کوئی اج توں 35، 40 سال پہلے فوت ہو گئے نیں۔ ہاں۔ اس طرح ہی ہے۔ تے ایہہ کلام اوہناں نے پتہ نہیں اس توں کنا پہلے لکھیا سی۔ جی۔ لیکن اج دے دور دے وچ سنیے نا، تے انج لگدا ہے جیویں بابا جی نوں اس دور دا پتہ سی۔ سارا پتہ۔ سارا اوہنے ویکھیا ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اسی ہن ویکھ لو، جنے ایہدے وچ شعر تسی اس کلام وچ پڑھے نیں، اوہدے وچ سارا کہ کمزور جیہڑا اوہ کمزور ہے، اس توں علاوہ جیہڑا تگڑا ہے اوہنوں ڈر کوئی نہیں۔ جنیاں وی برائیاں ساڈے معاشرے چ نیں، اوہناں نے نشاندہی کیتی ہے اج توں 50 یا 40 ورھے پہلے۔ تے اوہناں دا کلام آفاقی کلام ہے۔ آفاقی کلام اوہ ہوندا ہے جیہڑا تسی جیہڑے دور وچ وی ناظرین سندے ہو نا، تہانوں انج لگدا ہے کہ اوہ اس دور واسطے لکھیا گیا۔ جی۔ بابا جی قصور مند دا کلام آفاقی کلام ہے، جیہڑا تسی جدوں وی سنو گے، جیویں وارث شاہ دا کلام ہے نا، میاں محمد بخش صاحب دا کلام ہے، اوہ وی جدوں سنو تر و تازہ ہے۔ سدا بہار ہے۔ سدا بہار ہے۔ علامہ اقبال دا جیہڑا کلام ہے اردو دے وچ، اج وی تسی سندے ہو تے انج لگدا جیویں اج دے دور دے بارے چ لکھیا گیا ہے۔ تے بابا جی قصور مند دے سچے موتی، یقین کرو، اوہناں نے پرو دتے نیں تے جدوں تسی بولدے ہو نا، تے اوہ مزید نکھر جاندے نیں۔ اللہ تعالیٰ تہانوں زندگی دیوے، صحت دیوے۔ تے ناظرین، انشاءاللہ بابا جی دے کولوں وقتاً فوقتاً اسی تہانوں مختلف کلام سناندے رہواں گے تے تہاڈا جیہڑا ذوق ہے، اوہدی تسکین ہوندی رہوے گی۔